الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الملك والملكوت ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ تو پہلے جمعے تھے، نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہجرت مبارک دا تذکرہ شروع کیتا گیا. آپ صلی اللہ علیہ وسلم نے مکہ شریف نو چھوڑیا، تین دن آپ غار ثور وچ رہے. ترے دنوں تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ دی طرف خروج فرمایا. جس وقت غار ثور چو نکلے اس وقت آپ 4 افراد تے مشتمل قافلہ آئی. ایک تا خود نبی کریم صلی اللہ علیہ وسلم، دوسرے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، ایک غلام آئی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا عامر بن فہیرہ. اور ایک بندہ آئی عبداللہ بن ارقیت. یہ 4 آدمیاں دا قافلہ غار ثور تو نکل کے مدینے آلے پاسے غازے میں سفر ہویا. رستے چ ایک بندہ ملیا، چونکہ مکے آلیاں لوگاں اعلان کیتا ہے کہ جیڑا شخص حضور اکرم صلی اللہ علیہ وسلم نو اور حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو
ایک نو گرفتار کرے تو 100 اٹھ انعام دتا ویسی تے 2 نو گرفتار کرے تو 200 اٹھ انعام دتے ویسن. تو مختلف لوگ اس لالچ تلاش نکلے. ایک بندہ ملیا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو جاندا ہے. وہ آکھن لگا ابن ابی قحافہ من ھذا الرجل، اے جڑا تیرے نال بندہ اے کون ہے؟ غالباً ات تک میں اس جمعے تے بیان کیتا ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اگر ہم جواب آکھ دن کہ اے تا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے تو آپ دی جان دا خطرہ، اور اگر اے گل آکھ دن کہ مین کوئی پتہ نہیں تو پھر صدیق نہیں رہندا. کیونکہ صدیق او ہوندا جڑا کدے جھوٹ نہ بولے. غالباً میں اس جگہ تے اس جمعے تے مکایا اے امتحان 2 صدیقاں تے آئے نے. ایک حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اور ایک ابراہیم صدیق علیہ الصلاۃ والسلام. حضرت ابراہیم نو بھی قرآن صدیق آکھا گیا. وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. وہ ایک امتحان انہاں تے بھی آیا. ابراہیم علیہ السلام دی قوم بت پرست قوم ہے. انہاں دا ایک میلہ لگدا ہے. میلہ قوم میلے تے جا رہی. ابراہیم علیہ السلام بھی انہاں آکھیا ونجاں. آپ نے فرمایا انی سقیم، تو سمجھو یار میں بیمار ہاں. وہ بنجن لگے نا. ابراہیم علیہ السلام فرمایا تاللہ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ. میں اللہ دی قسم نے اے جنہاں دی تساں پوجا پاٹ تے عبادت کرے دیو نا بنجو، میں انہاں نو اپنی بولی چاکھاں میں انہاں نو پوچھ لیسا. لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، میں انہاں دے خلاف کوئی نہ کوئی تدبیر ضرور کرے ساں. اے ہن ابراہیم علیہ السلام انہاں گل سنائی، اور اس سناون وچ بھی غرض ہے کہ انہاں نو اے گل دساں، اے تے سمجھے دن کہ اے کرنیاں بھرنیاں لین، اے نفع تے نقصان دے مالکن. انہاں نے میں اے گل دس سٹاں، انہاں دے ذہن چ ہووے متا سوچ آ ونجنے، اور میں جس ویلے کاروائی کرے ساں تب اے سوچ تا سکدین کہ ابراہیم تا سن پہلے دسا ہائی انہاں ساڈیاں نو پتہ کوئی نہ لگا. ساڈے کول تو ہر شے پتہ لگ ویندی نا. اللہ تعالیٰ معاف کرے.
ابراہیم علیہ السلام فرما بنجو میں انہاں نال کو تدبیر کرے سا. وہ چلے گئے میلے تے ساری قوم. ابراہیم علیہ السلام پچھو انج کیتا داخل تھیے انہاں دے اس رب باڑے چ جتھے انہاں اپنے معبود رکھے ہوئے. قرآن مجید فرمینا فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ. ابراہیم علیہ السلام داخل ہوئے, کوہاڑی یا کوئی شے انہاں دے ہاتھ چائی, اندر داخل تھیے تو او معبودی معبودن. ابراہیم علیہ السلام شروع تھی گئے, کینڈا ہاتھ کپی آندن, کینڈی باں کپی آندن, کینڈا پیر کپی آندن, کینڈی لت کپی آندن, کینڈا نک کپی آندن, کسے دا کان کپا, کسے دا سر کپ دتا. فَجَعَلَهُمْ جُزَازًا, ابراہیم علیہ السلام نے انہاں ٹکڑے ٹکڑے کر دیتا. ایک جڑا وڈا ہے نا, تساں شاید کدے نہ ویکھو سی, اے ہندوؤں دے مندر ہوندے نا, انہاں وچ ایک بڑا رام ہوندا, رام نال چھوٹے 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 ہور پے ہو سن, تے اس دا درمیان وچ او ہو سی, تے او وڈیرا ہو سی ساریاں نالوں. او بھی انجان چھوٹے چھوٹے تے ایک درمیان وچ وڈا. ابراہیم علیہ السلام وڈیاں کچھ نہ آکھا, انہاں دے ٹکڑے کر دیتے, تے جس آلے نال انہاں ٹکڑے کیتا ہے نا, او آلہ وڈے دے موڈے تے چا رکھا, اتھوں چلے گئے. اے ہن قوم اپنے میلے ٹھیلے چ گئی ہوئی, اتھوں مڑے تا مڑ کے میں اس دی تعبیر کرنے لگا. انہاں آکھیا چلو میلہ ختم ہو گیا, ہن گھر بہندے پیاں, تا مڑ کے سلام کیتی وجہ. اے سڈے کو بھی لوگ سلامے تے بہندے رہندے نا, کتھے گئے ہو کہ فلانے حضرت اور دے سلام کرن گئے ہاں, اساں سلام کیتی وجہ. او آئے, ان آئے انا سلام کرن, اگو انہاں تکا تا ان آپ سلامی ڈھٹھے پہ, ایک بھی نہیں کو سدھا. انہاں آکھیا من فعل ھذا بآلہتنا انہو لمن الظالمین, جس ہی کم کیتا نا ساڈیاں معبوداں نال. عقل ویکھو, او ٹکڑے ٹکڑے ہو پین تے کہ آدن من فعل ھذا بآلہتنا, جنہاں ساڈیاں انہاں الہاں نال اے کیتا. عقل تا ہو گیا بندے سوچ سکدا ہے, جیڑا ٹکڑے ٹکڑے ہو بندے او الہ نہیں ہوندا, او مشکل کشا نہیں ہوندا, او حاجت روا نہیں ہوندا, او کار ساز نہیں ہوندا, او بگڑی بناون والا نہیں ہوندا, نفع نقصان دا مالک جیڑا اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں ہوندا, او کسے ہور دے نفع نقصان دا مالک کنجے ہو سکدا. لیکن پھر بھی عقل تا ہے ہی کوئی نہیں نا. من فعل ھذا بآلہتنا انہو لمن الظالمین, مارو کو بہو وڈا یارا ظلم چا کیتا ہے ساڈے معبوداں نال. ہن او جس ویلے پہلے فرمایا میں انہاں نال کرے ساں, کچھ لوگاں سن گدیا, کچھ لوگاں نہ سنیا. جنہاں نہ سنیا نا انہاں ہی گل پوچھی من فعل ھذا, ہی کم کہہ کیتا. جنہاں سنیا او آکھن لگے سمینا فتن یذکرہم یقال لہ ابراہیم. ایک نوجوان اس شارے چ اساں سن دے راندیاں اس دے کولو یذکرہم, او انہاں دے عیب بیان کریندا رہندا. اے یعیبہم, یذکرہم اے یعیبہم,
وہ انہاں دے عیب بیان کریندا رہندا اساں آکھدیاں اے کرنیاں تے بھرنی والے او آکھدا انہاں دے اختیار وچ ککھ نہ نے اے کچھ بھی نہ کر سکدے انہاں دے اختیار وچ انہاں دی ملکیت وچ کوئی چیز نہ نے او انہاں دے تذکرے کریندا رہندا یقال لہم ابراہیم اس نوجوان دا نام ابراہیم ہے انہاں آکھیا سدو ابراہیم نو لوگاں دے سامنے تاں جے کل اساں اس نو سزا دیون لگاں تے سارے لوگاں نو پتہ ہوے اس اے جرم کیتا ہی بت لوگ کوئی انج نہ آکھے کہ اس نو سزا نہ دیو انہاں انج کیتا ابراہیم علیہ السلام نو صد گدالا آیون الناس لوگاں دے سامنے ابراہیم علیہ السلام کول پہ پوچھ دین فعلت هذا ایک کم تساں کیتا ہے ابراہیم علیہ السلام ہن دیکھو مسلمانوں جڑی میں گل دسنا چاہندا ہاں اس صدیق ابراہیم علیہ السلام اس صدیق تے امتحان آ گیا ہے او پوچھ دن ہی تد کیتا ہے ہن جے آکھ دن ہاں ہاں میں کیتا ہے تبت جان ویندی ہے جے آکھ دن میں نہیں کیتا تبت نبوت ویندی ہے امتحان تے آزمائش آ گئی ہے اللہ دے خلیل نے ایڈا خوبصورت جواب دیتا منہ کھٹا کر کے رکھ دیتا انہاں دا فرمایا میرے کولو جڑے پوچھ دے پیو بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون میرے کولو کیوں پوچھ دے پیو بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم کیتا جائیں بھی کیتا تساں پوچھو اے بڑے حضرت ہوری جے نے انہاں کولو پوچھ کے نو ای کم کہیں کیتا ہے فاسألوہم ان کانوا ینطقون اگر اے بولیں دن بول کریں دن تو اندسیں دن تساں جا دے ہو ویندیاں تا سن گن دن بات ساڑیاں مراداں پوریاں چا کریں دن ان کانوا ینطقون اگر اے بولیں دن تو بات اس سے کولو چا پوچھو بات ہور کہنے کو لو پوچھن دی ضرورت کوئی نہیں انج ہوندا رہندا ہے بڑیاں مچھیاں سمندر وچ نکیاں مچھیاں نو کھا ویندیاں انج ہوندا کہ نہیں اے ہوندا رہندا ہے بڑے بادشاہ چھوٹیاں بادشاہیاں نو ہڑپ کر گندے نہیں برداشت کر سکدے اس سے بڑے کو لچا پوچھو کہیں کم کیتا نے ان کانوا ینطقون اگر اے بلندے نے اللہ دا قرآن دا فرجعوا انفسهم فقالوا انکم انتم الظالمون ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون اپنے والے پاسے مڑے آکھن لگے یارو ظلم تا اسی پہ کریں دیا جڑے سن دے بھی کوئی نہیں ساڈی گل پہنچ دے بھی کوئی نہیں مراداں بھی نہیں پوریا ساڈیاں تا بات دی گل ہے اپنے آپ نو نہیں بچا سکدے او ساڈا کے کر سکسن ثم نكسوا على رؤوسهم وات سر چا جھکائے تے آکھ دے ابراہیم تو تا چنگا بھلا جاندا ہے اے صوفی لوگن بلندے کوئی نہیں امتحان آیا ابراہیم صدیق تے ایڈا خوبصورت جواب دیتا ہے انہاں کے سمجھیا تے ابراہیم علیہ السلام کے سمجھامنا چاہتے نے جواب دیتا گل بالکل برابر دی کیتی ہے جھوٹ نہیں بولیا ایک باری ابراہیم علیہ السلام ہجرت کر کے آمدے پین تے اس علاقے چو گزرن بادشاہ اگر کوئی عورت نال ہویا تا زبردستی قبضہ کر گندائی ظالم ہاں بی بی ہویا لیکن اگر کوئی ہمشیرہ تے بھین نال ہویا وقت کچھ نہیں آکھدا ہوندا اس طلب چا کیتا بادشاہ نے ہجرت کر کے آمدے پین اس آکھیا اے کون ماس اما سارا انہاں دے نال ایاں اس پوچھیا اے کونی فرمان لگے میری بہن ہائی کون بیوی آئی آئی کون بیوی آئی کہ فرمائندن ہاذا اختی میری بازی اختی میری بہن مراد کے آئی ابراہیم علیہ السلام دی اگر آکھنا میری بیوی او ظالم ہائی بادشاہ کھس گنے آتے ظلم تے زیادتی کرے ابراہیم علیہ السلام آکھیا میری بہن او سمجھیا
بھین تے انہاں کے آکھیا اے میری اسلام وچ بھین. اسلام دے نقطہ نظر نال بی کون ہوندی ہے؟ پلے آکھ دے پیو انما المؤمنون اخوۃ. اس آزمائش تو ابراہیم علیہ السلام پورے نکل گئے نے. انجیان حضرت صدیق اکبر کو لو بندہ پوچھ دے من حاضر رجل ہی کورا جس نے نال جڑا تونڈے نال بیندا پیا. حضرت ابو بکر تاجر بندے ہے آندے بہندے راندے ہے. آپ نے اس کو پوچھیا, آپ نے فرمایا رجل یہدین السبیل, اے بندہ من راہ وکھیندا. اس سمجھیا کدیں تجارت واسطے ویندے پین رائے دا پتہ کوئی نہ نے, نال کوئی بندہ بٹھا کے دنے. عربچ دستور ہے لوگ راہبری واسطے بندے ملازمت تے نوکری تے گھن ویندے ہوندے ہے. آپ نے ہن دل وچ کے آکھیا تو دنیا دا راہ سمجھدا پیا ہو سیں تا پیا سمجھ میں جڑی گل پیا کریندا اے او بندہ ہے جڑا میں ہدایت دی راہ دسیندا ہے, جنت دا رستہ دسیندا ہے. او چلا گیا لیکن ایک قافلہ اگاں ٹر پیا مدینہ منورہ لے پاسے. چلدیاں قبائل وچ گل مشہور ہو گئی جی نبی کریم صلی اللہ علیہ وسلم مکے تو نکلے ویندن تے مکے والے اعلان کیتا ہویا 200 اٹھاں دا. اس سے درمیان ایک علاقے چو گزر دے پین سراقہ نا دا بندہ ہے. ہن تو اس نو رضی اللہ تعالیٰ نو آکھنا ہے لیکن پہلے مسلمان کوئی نہیں آیا. اس دے دل وچ آیا قبائل دا علاقہ ہے باہر جنگل وچ راندیاں 200 اٹھ لپو سن. کہ اس نو دسائی کچھ بندے اے سمندر دے ساحل دے رستے تو مدینے والے پاسے ویندے پین. او بھی گھروں نکل پیا اپنی باندی نو آدا میرا گھوڑا گھر دے پچھاڑی کھلار تاں دے لوگاں نو پتہ نہ لگے میں کدے ویندا پیا. الٹی سمت تے گھروں نکل پیا ہے گھوڑے تے سوار ہویا ہے گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیچھا کرن واسطے تلاش واسطے نکلا. کریندیاں او پہنچ گیا اس قافلے دے قریب جس قافلے چ نبی کریم صلی اللہ علیہ وسلم ویندے پہنے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہدے ادے اگے پیچھے ویکھ دے ویندن تے آپ صلی اللہ علیہ وسلم قرآن دی تلاوت کریں دے ویندن. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ دے پیغمبر کوئی پیچھے آ گیا ہے تے قریب آ گیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم تلاوت وچ مصروف ہے. حضرت نے جدو اطلاع دیتی ہے آپ نے فرمایا اے میرے اللہ تو اس نو گراتا دھنسا دے. بس آپ نے دعا کیتی ہے اتنے وچ اس دے گھوڑے دے اگلے دوئیں پیر زمین وچ دھنس گئے نے. او زور لاندا ہے نہیں نکل دے. آخر آدھے جی میں امان چاہندا ماں میں تساں امان دے دیو. آپ صلی اللہ علیہ وسلم نے دعا کیتی تے اس دے گھوڑے دے پیر باہر نکل آئے. لوگ اس نو بیان کریں دن تا دن اللہ دا نبی مختار کل نا میرا بھائی نا اے میرے پیغمبر دا معجزہ ہے تے معجزے دا قانون کی وے. معجزے دا قانون شرع قائد چا پڑھو معجزے دے بارے چ لکھا ہویا ہے اوف جڑا تا ہاتھ نبی دا ہوندا تے اختیار پلے آکھو پلے اللہ دا نا آہستہ گنو. ہاتھ نبی دا ہوندا تے اختیار اللہ دا ہوندا کرن والا اللہ ہوندا ہے. ظاہر پیغمبر دے ہاتھ تے چا کریندا ہے جن دے کرامت ولی دی ہوندی ہے پر او اس دے اختیار وچ نہیں ہوندی. اس کرامت وچ فعل اللہ دا ہوندا کرن والی ذات اللہ دی ہوندی اختیار اللہ دا ہوندا. بہرحال اس نے امان دے منگی تا آپ نے لکھ دتی اس نو امان. آپ نے حضرت صدیق اکبر دے غلام نو آکھیا اس لکھ دتی. اس تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سراقہ اکے جا ویلا اسی جس ویلے تو کسرا دے کنگن پیسے اس نو آدن پیشن گوئی سن دے رہا پیشن گوئی. ساڈے ملک ایک پیر ہے جڑا پیشن گوئیاں کریندا اے جہلم والے پاسے
بڑا بڑا اس نے جناب گدی بنائی ہوئی تو دنیا بہندی اس کو ہاں دسیا میں وزیر بن ویسا بس وہ دسیندا وہ کدیں دھنکے والا بابا آئی تے کدیں کیڑا بابا کہ جھاڑو مارن کنڈی تے وزیر اعظم بن گیا ساڈے کول تے حال بنا پیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آکھیا کہ جا ویلا اسی جس ویلے تو کسرا دے کنگن پیسے حیران رہ گیا میرے مسلمان بھائیو کئی لوگ اس نو جس ویلے پڑھ دین تے وقت بیان کر کے آدن اللہ دا نبی عالم الغیب ہوندا او سنو میرے بھائیو اے عالم الغیب ہونے دی اس وچ کوئی چیز کوئی نہیں اے میرے نبی دا معجزہ ہے میرے نبی دا معجزہ ہے علم غیب خاصہ ہے میرے اللہ دا ایک خاصہ خدا بندی ہے اس نو دینے اطلاع الغیب غیب دے اتے اللہ اطلاع چا دیندا ہے تے اللہ کئی لکھاں کروڑاں غیب دیاں خبراں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اطلاع دتی ہے علم غیب اور چیز ہے اطلاع الغیب اور چیز ہے اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا معجزہ ہے اے پورا بھی ہویا اس دنیا دے اندر حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور خلافت تے بعد مدائن دے علاقے فتح ہوئے مدائن دے علاقے او جس ویلے فتح ہوئے تا کیسر دے کنگن بھی اس مال غنیمت چاہے جدو مدینہ منورہ وچ پہنچے حضرت عمر فاروق رضی اللہ تعالی انہوں نے پوچھا کتھے وے سراقہ انہاں کہا جی بیمار ہے فرمایا سادہ نو اس نو سد کے آمدہ مسجد نبوی شریف دے اندر بٹھا کے حضرت عمر فاروق رضی اللہ تعالی انہوں نے او کنگن اس دے ہاتھ چپ پوائے تے فرمایا اللہ اکبر اللہ دے نبی دی پیشن گوئی پوری پی ہوندی ہے اللہ اکبر الحمدللہ الذی ساریاں تعریفاں اس ذات دے واسطے نے جس اس دے کنگن اس کو لوا کے تے اس نو پہنا دیتے نے کیسر کو لو چا لوائے کسرا کو لو لوائے نے اس نو چا پوائے نے اے پما منالا کون ہے اس تو بعد سراقہ واپس چلا گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم چل دے رستے چ ویندے پہنے بالکل بر لبے سڑکاں دے نال اکا ایک خیمہ لگا پیا ہے تے او خیمے والے جڑے بندے او جڑے گزرو مسافر بندے ہوندے انہاں دیاں خدمتاں کریندے تے انہاں کوئی کھاون پیمن دا سامان بھی مہیا کریندے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق اکبر نو آکھیا آ بنیا ذرا انہاں کولو کوئی کھامن پیمن دی چیز خرید لوا من کے مفت چ نہیں گھنی خرید کے لینی ہے آپ تشریف لے گئے اتھے ایک عورت بیٹھی ہے بڑی عمر دی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما کوئی چیز ہے نے اساں جڑا تے بھوک لگی پئی ہے کوئی ستو مل ونجے کوئی کھجور مل ونجے کوئی دودھ دا پیالہ مل ونجے اساں قیمتاً خرید کے انسان او اما آکھن لگی جی نہیں ساڈے گھر تک کوئی شے بھی کوئی نہیں اج تساں جیا مہمان آیا ہے دل تک کردا تہاڈی خدمت کراں لیکن ساڈے گھر شے کوئی نہیں نہ کوئی دودھ دے نہ کوئی کھجوراں نے نہ کوئی ہور چیز ہے تے میرا خامن تے بکریاں چرامن گیا ہویا ہے او وقت شام نو بل کے واپس آسی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ایک کونے چ ایک بکری بدھی کھلوتی بالکل کمزور تے لاغر جئی بکری ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما جڑی او بکری بدھی کھلوتیا اس آکھیا تا کمزور ہے تے سالہ سال گزر گئے اس دا دودھ خشک ہو گیا ہے اس تو بعد کدے گبن نہیں تھی سوئی کوئی نہیں دودھ مکا کھلوتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما اجازت دین دیئے میں دودھ چو گھننا اس آخیا اجازت دی تا گل کوئی نہیں لیکن یہ تک کئی سال تھی گئے دو خشک ہو گئی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا اس سے بکریاں تا نپ پان اس نپ کے آن دیے آپ صلی اللہ علیہ وسلم نے ایک کنڈی تے ہاتھ رکھ کے آکھیا بسم اللہ
کیا آخیا اسی تا چھری جوگی چومن نہ پہ دیں گے ساڈا تو یہ طریقہ ہے واردات سچی گل کرائے کدے چومن لگے بسم اللہ پڑھی ہے پتہ ہی کو نہیں مسلمانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ایک ایک سنت عمل دی کوشش کرا اللہ اساں سارے عمل دی توفیق عطا فرمائے خدا دی قسم ہے جیڑا جیڑا کم سنت نال کریندے ویسو نویاں برکتاں ہی برکتاں ہو سن بسم اللہ اللہ چاہتا کھیا بکری اگے تو معبد دی بکری آئیے ہن میرے نبی دا ہاتھ لگے آئی ہاتھ جے رکھیا تا تبارک اللہ اس دے اندر دودھ ڈالی برکت سٹن والا کون نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دودھ چومنا کی کرے آکھے اما من گھروں کوئی برتن تے بھانڈا گھننا اس آکھیا بھانڈیاں کے کرے نے ہوئی تا دین دیجی نہیں فرمایا گھنتا جنجے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے تھنا ہاتھ رکھا بسم اللہ پڑھی تا اس دے وچوں دودھ دیاں نہراں وگن لگ پیاں پانی وہ برتن بھر گیا جس میں معبد جڑا برتن دیتا ہے وہ بھر گیا آپ صلی اللہ علیہ وسلم دے نال جڑے بندے بہندے پے آپ نے فرمایا تساں پیو کہ کرو میرے نبی صلی اللہ علیہ وسلم نبی ہے وہ لیڈر نہیں ہے نہیں سمجھو گل تسی پیر آونجن تو سب تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم تساں پیو پیوایا بت آپ صلی اللہ علیہ وسلم برتن ختم تھیا بت دودھ چویا بت برتن بھر گیا بت آپ نے پیتا صلی اللہ علیہ وسلم بت چومنا شروع کر دیتا بت برتن لبے لب بھر گیا تے مٹی من لگ پیا آپ نے بھرا ہوا برتن معبد نو چا دیتا گھر رکھ گن کم دے سیا کوئی آندا بہندا مسافر ہو سی اس دے کم آوے سی آپ صلی اللہ علیہ وسلم ٹر کے مدینے والے پاسے تشریف لے گئے شام ہوئیے دیگر نماشیاں ہویاں معبد دا خامد آیا ہے بکریاں دا ریبڑ گھن کے جنجے گھر داخل ہوئے آکھ دے معبد من گلت دس اس گھر دے اندر من خوشبو آندیاں میرے خیمے دے اندر نورانیت پئی بستی ہے اللہ دے انوار پہ بستے نے میں دسیا کہ کیتا اس گھر دے اندر وہ آکھ دیے میں کچھ نہیں کیتا اتھو ایک راہ گزرو مسافر آیا ہے صلی اللہ علیہ وسلم دا گزر مبارک ہویا ہے وہ بڑا عجیب جا مسافر ہائی او داخل ہویا تے میں ویکھیا تا اس دا چہرہ انج پیا چمکدا ہے جویں 14ویں دا چند ہوندا ہے او جس ویلے بول کریندا ہے تے انج نہیں کہ او لفظ بولیندا ہے نا بول انج کریندا ہے جنج اپنی زبان نال موتی رولیندا پیا ہووے تے میں دیکھیا اس دی گردن سطحن و عنقہ سطحن اس دی گردن بالکل برابر ہے اس دی داڑھی مبارک وفی لحیتی کثافتن اس دی لحیہ مبارک بڑی گھنی تے داڑھی مبارک گھنی داڑھی ہے ہاں جی اس تو بعد وہ تعریفاں کریندی ویندی آپ صلی اللہ علیہ وسلم دیاں بلا ضرورت نہیں بولیندا لا حضر ولا نظر جتھے ضرورت ہوے آپ بولیندا خاموش نہیں رہندا بلا ضرورت گفتگو نہیں کریندا ہے موتی رول کے رکھ دیندا ہے او گیا تے میرے گھر چ ننوار تے خوشبو آمن لگ پیاں نے آپ صلی اللہ علیہ وسلم تا اگا تشریف لے گئے مدینہ منورہ وچ بڑے دنوں دی گل مشہور ہوئی پئی آئی بھئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آ رہے ہیں انصار صحابی مدینے تو باہر سنیات الوداع دیاں پہاڑیاں نے اتھے آ کے انتظار کریندے ہوندے کہ آپ تشریف لے آمن تا استقبال کرا آپ صلی اللہ علیہ وسلم دا اللہ دی شان ہے او انتظار کریندے شام نو واپس ٹر ویندے بات کردیاں 8 ربیع الاول دا
تاریخ آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دخول مبارک مدینہ منورہ وچ ہویا. آپ ان سنیات الوداع دیاں پہاڑیاں چو مدینے چ داخل ہوئے نے. مسلمانوں آپ داخل ہوئے نے. مدینے دے لوگ انصاری اپنیاں دھیاں نکیاں نکیاں بچیاں نو دسیں دے اللہ دا نبی آندا پیا ہے. ہن بچیاں دے ذہن چو سی جنجے ساڈے والے دے انجے کوئی بندہ آندا پیا ہو سی, انہاں دے ذہن چ کئی تخیل تے تصور آندے ہیں. لیکن جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے نے, مدینے دیا بچیاں فل بدی اشعار پیاں پڑھ دیاں نے. انہوں نے اللہ فصاحت دے بلاغت دتی ہے. جن دے آپ تشریف لے گئے او مدینے دیا بچیاں 8-9 سال دیا بچیاں او آدھیں طلع البدر علینا من سنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی. او آدھین طلع البدر علینا میں تعبیر کرن لگا. آدھین ابا تسا دیو او ایک عبداللہ دا بیٹا آندا پیا ہے, آمنہ دا جایا آندا پیا ہے, اسا تا بیکھے ہے فل بدی آدھیاں او نہیں طلع البدر علینا آج تا مدینے وچ 14ویں دا چن چڑھ پیا ہے. فل بدی بالکل فل بدی اشعار پہ آ دیا نہ کہ انہاں پہلے پڑھایا. طلع البدر علینا من سنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی. اس اللہ دا شکر ادا کرنا ساڈے تے واجب ہے کہ اج ساڈے مدینے وچ او آیا ہے جڑا لوگاں نوں بلاندا ہے کس سالے پاسے جی سی تے نہ لگا پیا انجے آئے بھی تھوڑے جائے ہو ادو میرے خیال سی محسوس کریں دے پہ. وجب الشکر علینا ما دعا للہ دائی. اے او فل بدی اشعار پیاں پڑھ دیاں نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم سدھے ویندے پین تے مدینہ منورہ تو دور 4 میل دے فاصلے تے ایک قبا دی بستی ہے. اس بستی وچ تشریف لے گئے. اتھوں دا سردار ہے کلثوم بن حدم. اس دے گھر تش اس نو میزبان رسول صلی اللہ علیہ وسلم دا شرف نصیب ہویا. آپ اتھے رہ کے سب تو پہلے آپ نے قبا دی بستی وچ پہنچ کے اللہ دے گھر دی بنیاد رکھی جس نو کیا آکھے میں نا مسجد قبا. مسجد قبا انج نہیں با پہلا ون کے پتھر چا رکھا تے وت بس سے نہیں. ساڈے کول تے ہوندا نا ان آئے جی اٹ رکھیے اس تو بعد لگے گئے وقت انہاں دے نام دی نام ٹیلی لگ گئی ہے بڑا سارا بورڈ لگ گیا فلاں حضرت اور یا انہاں سڑکاں دا افتتاح کیتا ہے بنایا کہیں تے مزدوریاں کہہ کیتیاں تے لگی کینڈی ہر شے تے ایڈورٹائزمنٹ کینڈی پئی ہوندی ہے. نہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے احادیث مبارکہ اٹھا کے پڑھو. صحابہ کو جڑا پتھر نہ چبی ویا او میرا نبی چک کے جانا صلی اللہ علیہ وسلم. سارا دن صحابہ دے نال لگے پے. میں آکھداں اس مسجد دی عظمت دے کیا کہنے جس مسجد دیاں دیواراں وچ پتھر میرے نبی چا کے لائے ہوں. کیڑی عظمت والی مسجد. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ دی روایت آندی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا مسلمان ہفتے والے دن آ کے اس مسیتی 2 رکعتاں پڑھسی اللہ اس نو مقبول عمرے دا ثواب عطا کرے. تے او مسجد نے جس کا تذکرہ قرآن وچ آیا لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین. 8 دیہڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم اتھے ہی رہنے. ہن اتھوں قبا دی بستی چو نکل کے مدینہ منورہ والے پاسے آندے پین. آپ دی تشریف آوری تو پہلے مدینے دا نا یسرب بھائی
ایک قرآن چاہیے یا اہل یثرب لا مقام لکم، مدینے دا نا یثرب بھائی میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آمد مبارک تو بعد اس دا نا رکھ دتا گیا مدینہ الرسول، اللہ دے رسول دا شہر۔ آپ صلی اللہ علیہ وسلم قباء دی بستی جو مدینے والے پاسے آندے پین، استقبال ہوندا پیا ہے پر بڑا سادہ جہا استقبال ہے، اس دی سادگی دی بھی انتہا کوئی نہیں۔ انصار تے مہاجر صحابہ چوں پاسے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو گھیری آندے، اگے پیچھے آندے پین۔ آپ صلی اللہ علیہ وسلم اپنی اونٹنی مبارک تے سوار نے، اگے کچھ حبشی لوگن او تلواراں چائی آندے تے مختلف قسم دے اشعار پڑھ دے آندے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی مدح مبارک دے اندر مختلف او جراتا اشعار پڑھ دے آندے، صحابہ جراتا آپ دے چوں پاسوں آپ نو گھیرا کیتے آندے۔ مدینہ دے باسیاں منصاری صحابیاں نے اپنے اپنے گھراں دے بوئے کھولی کھلوتے، اللہ دے پیغمبر اہلن و سہلن مرحبا، ساڈے گھر آ ونجو، دعا دے ساڈے گھر آ ونجو، تریاخ دے ساڈے گھر آ ونجو۔ ہر ایک اعزاز گھننا چاہندا میزبان رسول صلی اللہ علیہ وسلم دے ہومن دا، ہر صحابی گھر کھولی کھلوتا ہے۔ مدینے دیاں عورتاں چھتاں تے کھلوتیاں آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے پر انوار دی زیارت کرن واسطے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری اونٹنی دی مہار چھوڑ دیو، جنجے میں مامور من اللہ ماں، میری سواری بھی مامور من اللہ وے۔ اے سواری میری کس دے حکم نال چل دیے جی، کس دے حکم نال؟ میں بھی مامور من اللہ ماں، میں بھی اتھائی بیندا جتھے کون حکم دیندا۔ ہجرت دی رات ہر کوئی ٹر کے میرے دروازے تے آندائی، میں نے اس سے حکم دیتا اج تساں ٹر کے ابو بکر دے دروازے تے ونجو۔ میں مامور من اللہ ہاں، میری سواری بھی مامور من اللہ وے، اس دی مہار چھوڑ دیو، اے جتھے اس دا حکم اسی اس سے جگہ تے ون کے بیسی۔ آپ چل دے بیندن انجان مدینے دے لوگ زیارت پہ کریں دن۔ مدینے چ یہودی بھی بڑے راندے ہیں، انہاں دے بڑے بڑے علماء راندے ہیں۔ انہاں یہودی علماء دے وچوں بہت بڑا ایک عالم ہے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ، وہ بھی اپنی پھپھی یا اپنی والدہ، روایت وچ اس دا نا آیا، تذکرہ ہی نہیں آیا کہ ماں یا پھپھی، یہ دو الفاظ آندے نے۔ انہاں دے کول کھلوتے ہیں صحابہ آندے پہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال، اتھے کہیں تکبیر دا نعرہ ماریا۔ حضرت عبداللہ بن سلام اس ویلے تک یہودی ہے تے بہت بڑے عالم ہے، تورات دے بہت بڑے عالم سن۔ ادو نعرہ جے صحابہ ماریا تکبیر دا، حضرت عبداللہ بن سلام فرمایا اللہ اکبر۔ ماں یا پھپھی آکھن لگی انج پہ نعرے مریں دیں جنجے موسیٰ کلیم اللہ گئے ہومن، آکھن لگے اماں موسیٰ کلیم اللہ ہی انہاں دے بارے چ دس کے گئے۔ اے او ہستی تشریف لے آئیے۔ آپ نے اس سے ویلے اگے بڑھ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اسلام دی بیعت کر لئی۔ اگاں ٹر دے آندن سواری دی مہار چھوڑ دیتی گئی ہے۔ او مدینے چو پھر دی سدھی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر پہنچیے۔ اتھے جے پہنچی اج حضرت ابو ایوب انصاری نو میزبان رسول ہومن دا شرف عطا ہو گیا۔ انہاں دے گھر پہنچے نے، انہاں دے گھر دے دو پوشن ہے، ایک تھلے ایک اتے۔ جڑے حضرات گئے ہو، جڑے نہیں گئے اللہ سارے گھن منجے، آمین آکھو۔ تے اتھے جڑا کرونا بڑا پیا اللہ اساں کڈ سٹے، ان پلے آکھی نے وہ آکھو آمین۔ مسجد نبوی شریف جڑا محراب ہے نا، اس سے بالکل پیچھے تک کو اس نے سوق حرم، حرم دا بازار، اے جتھوں سوق حرم شروع تھی نا، اس جگہ تے حضرت ابو ایوب انصاری دا گھر آیا رضی اللہ تعالی عنہ دا۔ آپ صلی اللہ علیہ وسلم پہنچ گئے، دو پوشن اتے تے تھلے،
حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی آکھن لگے اللہ دے نبی تساں اتے رہو تے اسی تھلے رساں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہیں اتے تسی رہو میں تھلے رساں. کیوں؟ اس واسطے کہ میرے کول تو بندے شندے آمنا تے تہن تکلیف ہو سی، اس واسطے میں تھلے رساں. مسلمانوں ادب دیکھو میرے نبی دا صلی اللہ علیہ وسلم. اور ہم یہ پوشن تے حضور اکرم صلی اللہ علیہ وسلم تھلے. اٹھاؤ حدیث دیاں کتاباں. حضرت ابو ایوب انصاری ساری رات گٹھاں چج کے گزاری. کیوں؟ تھلے کون ستا پیا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم ساری رات گٹھے چ بہ کے گزاری. آپ صلی اللہ علیہ وسلم پتہ لگ گیا. آپ نے فرمایا ابو ایوب تسی تھلے لگ کھاؤ میں اتے لگ رہتا. ایڈی تکلیف نہ کر، تو ساری رات جے گٹھاں چ بہ کے گزار چھوڑیا. ہاں تو کنجے گزارا چلسی میں تو رمنا اتھے. غالباً روایات آندا آپ 3 مہینے ٹکے اس کھارے 3 مہینے ٹکے رہے. پھر اتھو اونٹنی اٹھی اور آ کے جتھے اج مسجد نبوی بنی کھلوتی نا اتھے آ کے وہ بیٹھی. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اتھے وقت مسجد دی بنیاد رکھی. اور اے دنیا دی آخری مسجد ہے جس مسجد دی بنیاد اللہ دے نبی رکھی. آخری مسجد دنیا تھی. پھر اے مسجد بنی. پھر آپ دورہ چاہیے آندے. وہ پہلی مسجد مٹی دی آئی. اس کی جڑی چھت آئی نا اس وچ کھجی دے درخت دا مٹھ ہوندا نا اس دیاں کڑیاں بنیاں تے کھجی دے پتے اے اتے سٹے گئے چھتے تے. مسجد بھی کچی تے چھت بھی آکھو آکھو مسجد بھی کچی تے چھت بھی کچا. پر اس مسجد دے نمازی بڑے پکے. سورج ہدو تے ہدے تھی سگدا اس مسجد دے نمازی نماز تو نہیں رہ سکتے. اج میں تے تسی سن دے تے بڑیاں شوق نال. اسی سارے شوق نے شوقین سننے والے. خطیب صاحب ہے نا وہ تقریر پہ کرن تے فارسی شعر پڑھے. فارسی بڑے شعر پڑھے. لوگ جناب اٹھ اٹھ کے آکھن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. انہاں پوچھیا اور جو کچھ میں پڑھیا کو سمجھ بھی آیا نہیں کہ نہیں؟ کہ کچھ بھی سمجھ نہیں آیا. کہ بات سبحان اللہ کہ خالی کنچ بڑی خوبصورت آواز آندی پئی ہے. بس ساڈا حال بھی بھائیو یہ رہ گیا. اسی سن دے او ہاں کتنے سال گزر گئے. علماء کو سن دے آئے. اس ممبر تو مولانا خلیل الرحمان صاحب رحمت اللہ علیہ پوری زندگی اللہ کا دین سنا دے رہے. ساڈے تے فروغ کوئی نہیں پہ پاؤں. سود تو حلال ہو سی نا. او یار کو دسو تو صحیح ہے پکی گل ہے. سارے براش تے متفق حرام ہے. پر جڑے سود کھاندے وہ حلال پہ کھاندے نا جی حرام کھاندے. تسی تے میں انہاں دے گھر ٹکر کھاندے کہ نہ مک گئی نا گل. ساڈے نزدیک سب تو بڑا معزز بھی ہوا جڑا سب تو زیادہ سود پہ کھاندا. میرے بھائیو اسی اس نیت نال سنا کہ انشاءاللہ اس تے عمل کرساں انشاءاللہ. آپ کو او مسجد کچی نمازی پکے. اج مسیتاں پکیاں تے نمازی مسجد تو بنا دی. کدیں بنجو
لاہور مسجد تو بنا دی، شب بھر میں ایمان کے حرارت والوں نے من اپنا پرانا پاپی ہے، برسوں سے نمازی بن نہ سکا۔ اسی تو بڑیاں سونیاں سونیاں اچیاں اچیاں بڑیاں بڑیاں او شودیاں مسیتاں مسلمانوں دے سجدیاں تو محروم ہوئیاں، انہاں دی زمین ترس دی ہے مسلمانوں دے سجدیاں نو، لیکن میں تے تسی غفلت ستے پیا، کوئی پتہ نہیں کہ ہوندا پیا، دھرتی تے کہ ہو رہا۔ مسلمانوں یقین کرو، حالات نہیں دیکھو، ملکی حالات دیکھو، بین الاقوامی حالات دیکھو کہ ہوندا پیا، انجے پتہ لگدا۔ خدا سے خیر مانگو، آشیانے کی نظر بدلی ہوئی لگتی ہے آسماں کی، نظر بدلی ہوئی لگتی ہے آسماں کی۔ خدا دی قسم ہے بندہ ان حالات نو تکیندا، بات اپنے گریبان وچ منہ پیندا۔ اساں کئی باری سوچیندے رہندے مر گیا اللہ نو من کے جواب کے دس کنجے اس تھے سامنا ہو سی، پیشی تو ہومنی کے نہیں جی، او بھائیو ہومنی کے نہیں، اسی تدوی رائی کوئی نہیں نا، اس تے دربار پیشی ہومنی ہے۔ ذرا کدیں بکھرے تے اج کے میں تے تسی اپنے گریبان وچ منہ پواں، اسی کس پوزیشن چاں، کس حال جی رہے ہیں، کہ کریندے پیاں، اس حال جے موت آئی اللہ دے دربار وچ بساں، اللہ جے پوچھ سی وت کے کرساں، وت اسی ہا کریندے رواں، افسوس کریندے رواں، کچھ نہ ہو سی۔ اس واسطے میرے بھائیو اے عمل دی زندگی واسطے اللہ اے زندگی دتی ہے، محنتے تو ہن اسی کوشش کراں لگ ونجاں اس پاسے کہ اسی اللہ لے پاسے جھک ونجاں۔ حقیقت نے او جن حضرت موسیٰ علیہ السلام کو لکھے آکھیا نا، موسیٰ علیہ السلام آسمان جے کمان بن ونجے تے اللہ تیر وساون والا ہوے، حوادثات تے مصیبتاں تے بلاواں تے تکلیفاں دیاں، کنجے بندہ بچ سکدا؟ حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچن دا ہکو طریقہ اور کوئی طریقہ نہیں، وہ بچن دا طریقہ ایوے کہ جتھوں تیر آندے پین اس دے کول لگے ونجو، بات بندہ تیراں کولو بچ ویسی۔ میرے بھائیو بچن دا ہکو طریقہ کہ اسی سارے رجوع اللہ کراں، اللہ لے پاسے مڑ پواں، اللہ مین بھی موڑے، اللہ تساں بھی موڑے، ہر مسلمان نو اللہ اس پاسے موڑ سٹے، اے دین والے پاسے لگ سو، دین نال محبت کرے سو، دین داراں نال محبت کرے سو، تا انشاءاللہ بیڑا پار ہوے سی۔ میرے بھائیو جڑی زندگی اسی پہ کڈھیندیاں سوچ سوچ کے بے شک ونجو گھر اپنے اچو کدیں بکھرے تھی کہ میں تے تسی اپنے گریبان وچ منہ پواں، اسی کس حال وچ زندہ، کیڑا کچھ کریندے پیاں، کس کس عمل چ لگے پیاں، کیڑے افعال تے خصائل اسی کریندے پیاں، کیڑے کرتوتاں چ لگے پیاں، اللہ کول ون کے جواب دساں، کہ عمل سا گن کے بساں، اتھے کیڑی شے پیش کرساں۔ ہاں تبارک عرض کرنا چاہتا ہوں، مسجد نبوی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بنیاد رکھی، پھر یہ مسجد بن گئی، مسجد کچی نمازی پکے ہے۔ یہودی انج کریندے، یہودی اتھے کفتیاں دی نماز تے دیوا کوئی نہیں ہونا ہے کہ مسیتی بڑھ بن جا۔ اج ساڈیاں مسجداں روشنیاں تے کم کمیاں نالو آباد پیاں۔ یہودی نہیں کریں دے باروں بٹھوئے نہ پڑیں دے، اقرب عربی جس نو اقرب آ دن، بٹھوئے نہ پڑیں دے تے کفتیاں دے ٹائم تے آ کے مسیتی چھوڑ دیں دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، لڑیا نا آپ نے فرمایا لعن اللہ الاقربا، اور لعنت ہوے اس بچھو دے اوتے کہ اے لا یترک مصلیا ولا غیرہ، لا یترک نبیا ولا غیرہ، نہ نبی نو چھڑیندا تے نہ نمازی نو چھڑیندا، لڑ ویندا اے حالت ہی۔ لیکن لوگ بچھو چھڑیندے او نماز نہیں چھڑیندے۔ تے سن مولانا احتشام الحق تھانوی رحمۃ اللہ کا بندہ آیا، اس آکے حضرت دعا کرو، جیسے بھی ہونے دعا کروا جی کو اللہ توفیق دے گا نماز پڑھن دی۔ مسلمان آکھدا پیا
توفیق دے وے اللہ نماز پڑھن دی۔ حضرت تھانوی رحمۃ اللہ حضرت نے فرمایا دیکھو بھائی یہ مسجد بنی ہوئی ہے جی بنی ہوئی ہے، مسجد میں پانی ہے جی پانی بھی ہے، باتھ روم ہے جی وہ بھی ہیں، اچھا وضو کرنے کی جگہ وہ بھی ہے جی، اندر مسجد میں پنکھے لگے جی وہ بھی ہیں، قالین بچھے ہوئے جی وہ بھی ہیں جی، آذان ہو رہی ہے جی وہ بھی ہوتی ہے۔ فرمایا توفیق کسی بلا کا نام ہوتا ہے؟ اجے تین توفیق نہیں ہوئی ہے، کس پوزیشن ہے بدا؟ تب بہرحال میرے بھائیوں او مسجد نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بنائی، او مسجد پھر دین دا مرکز بنی۔ ہمیشہ دین دے مرکز آکھو چاہ کیڑی شے ہوندی ہے؟ مسجد ہوندی۔ اس مسجد نبی وچ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے 10 سال کٹے۔ مدینہ چ کتنی زندگی آئی؟ 10 سال کی زندگی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم او مسجد جرا تعلیم گاہ بھی بن گئی، او مسجد سپریم کورٹ دا دفتر بھی بن گئی، اتھیں فیصلے پہ تھیندن، قیدیاں دے فیصلے پہ تھیندن، باقی فیصلے پہ تھیندن، جھگڑیاں دے فیصلے پہ تھیندن، تعلیم اتھے پئی ہوندی، قرآن اتھے پڑھایا جا رہا، حدیث مبارکہ اتھے پڑھیاں جا رہی ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بات مسجد نبوی دے نال ایک مدرسہ بنایا۔ کیڑی شے بنائی؟ مدرسہ بنایا۔ سن نہ آکھو، سب تو پہلے مدرسہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے بنایا، اس وچ 72 یا 70 طالب ہوندے ہیں، انہاں طالباں وچ ایک حضرت ابو ہریرہ بھی ہوندے رضی اللہ تعالی عنہ۔ اتھیں حضرت ابو ہریرہ میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے فرامین مبارکہ پڑھے سنے مت یاد کیتے، تو اس 72 73 طالب علم وہ پھر دنیا وچ امام بن گئے۔ تب مدارس اس مدرسے دیاں شاخاں اج ساڈے کول بھی الحمدللہ ثم الحمدللہ حضرت مولانا عبد الغنی جاجروی رحمت اللہ تعالی علیہ دے فرزند ارجمن مدرسہ بدر العلوم رحیم یار خان تو وہ تشریف لائے، حالات دا تقاضا ہے جس کی وجہ کر کے وہ تشریف لے آئے، ساڈے اپنے بچے بھی اتھے دورہ حدیث کر کے آئے، اساں بھی کوشش کردے ہیں بچوں نو دورہ تفسیر واسطے بھی اس سے ادارے وچ بھیجے دے ہیں۔ حضرت مولانا مفتی محمد صاحب مدظل العالی دے بھائی وہ تشریف لائے، مولانا محمد اسماعیل صاحب تے او آئے اس غرض واسطے مدرسے دے کچھ حالات ہو جائیں۔ میں تمام اپنے بھائیوں کے گزارش کرے ساں کہ حد تو یعنی اپنی استطاعت تو بھی بڑھ کے بندہ کوشش کرے انہاں دے نال تعاون کرن دی۔ اللہ تعالی من تے توہن عمل دی توفیق عطا فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔